اکبر قریب آئے، بابا پانی، فرمایا اکبر منہ کھول، اکبر منہ کھولیا، پاک زبان حسین ابن علی دے، علی اکبر دے منہ اچھ رکھی، علی اکبر دی اکھا وسمیا، بابے دے ہاتھ چوم کے پیادہ ہے، بابا میرا آخری سلام، بابا میں موت آلے پاسے جا رہا، حسین فرمائے دن کوئی گالتا دسی جا، رو کیا دے بابا توڑی زبان تا میرے نال بھی زیادہ خوش کے، بھلا ہو جائے دے مذہب اجماعتم جائزے کربلا علمو کر کے حسین آدھے اممہ زہرا ہر کوئی مینو آدھے میں پیاسا میں کینو آکھا میں بھی پیاسا اممہ میری زینب دی پیاسی اممہ میری 4 سالہ دی سکین اجرکم ابا عبداللہ الحسین انشاءاللہ اپنے کسی غم میں نہ رو اے آخری ودا حضرت بادشاہ علی اکبر دا اکبر میدان چاہے جب تک اکبر بابے کو رکے رہن پہلا وین کرن لگا شامیاں کوفیاں بصریاں نے میٹنگ کی تیئے انہاں کہ علی دا خون اس دے بدن نہیں لے سکدا دھوکے نال مارو جویں کوفہ وچ مسلم نو ماریا گیا مختلف جھاڑیاں دے نال جا کے چھپ کے بہ جاؤ جس دے کولو حضرت علی اکبر دا گھوڑا گزرے ایک بندہ علی اکبر دا دھیان ہٹاوے دعا پوری طاقت نال اکبر دے سینے وچ نیزہ مارے آئے بڑھندی ہے جو میں کیتی نے ہمیں حق آئی جوانو سونا ودا لڑدا ہا ایک ظالم سامنے آئے ظالم آدھے اکبر زینب دے خیمے آگ لگ گئی آئے کرانا لے علی اکبر موڑ کے ویکھے آئے حرامی آدھے مار محمد دی تصویر اوکھی دعا دلے چ رکھے جنازہ برآمد ہونے کوئی آدھے مار حسین دیاں اکھاں دا نورے پڑا جوانوں ظالمہ کیویں ماریا مڑ کے خیمے آل پہ آویدہ حسین ہاں وچ نیزہ کوئی ایڈی طاقت نیزہ لگے ہویا جڑا اکبر دے سینے چھپار ہویا میری ماتمی نال گالے علی اکبر گھوڑے دی گردن تے جھڑے آئے حسین ٹبیاں تے جھڑے آئے شمر اعلان کر کے آدھا حملہ ودھاؤ حسین اکبر تائین آوے فوجانو آدھے نتنا اکبر نو مارو حسین اکبر لپے نہیں ہے جڑے ویلے دعا پاسے فوجہ حملے کی تین حسین دی کیڑی حالت رو رو کے آدھا کہیں ڈٹھا ہوئے میرے نانے نو مسجد اقصا تو لہندا سیدہ دائے جنا لہنا جویں امت لہایا میراج تو واہ پیسے آدھا پورا وین سنیا ہے رو رو کے سیدہ دائے میں مرکز ہاں وچ دنیا دے تے اولاد دیاں دردان دا جوانوں ایس جملے کان بند پڑے آئے حسین جیسا امام جن محمد مہر تے چاہندہ شامیانو آدھائے کو جر رحم کرو پتہ حسنویں جڑا اکبر دیا پتر مرائی ودے حسین ابن علی 15 قدمان دے فاصلے تے آئین میں دعا منگدا ہوں میرا اللہ انشاءاللہ کسے بڑھڑی ماں نو جوان دی موت نہ وکھا ہائے کر کے رومانہ لے آجدہ فوجہ راہ نہیں دیتا حسین خیمے آلے پاسے منہ کیتا ہے حقل مار کے پیادے لیلہ اولاد اوکھا ویلوے اللہ ماں دی دعا رد نہیں کردہ سیادہ دے مانگ دعا میں نو اکبر نہیں پیا لفدہ میں کیویں لکاواں جوانو اکبر دی مانے وال کھولین عرشال منہ کی تیادی اللہ میری دعا قبول فرما 9 لاکھ علماء منہ کی تیادی رو رو کے آدھیے بھامیں اوکھا لتھائیں کچھ بول اکبر پیورو لگی آئی ویچا سہرا دے بی بی آدھیے نہیں ٹور سگدا
میرا مولا انہاں دیاں کوکاں قبول فرما مانگ دعا شالا کسے ویڑے وے جوان دا جنازہ نہ ہوئے حسین مظلوم 15 قدمہ دے آج سن لو وین زندگی دا کوئی پتہ نہیں اکبرہ جیو میڈا بابا سیادہ دے اکبرہ میری اکھی دا نور مک گئی ہے آوازاں دے بابا کوئی تجوید پیش کرو سیادہ دے تو میں بابا بابا کر کے بلا میں تیری آواز تے ٹردہ اکبر دے سینے وچ برچیے تڑپ کے آگئے میرا پترہ مویا بابا ہے کوئی ماتم کرنا لا حسین آدھے کتھے پیدار بار لاش پسار زانو بزانو سیر تے ماتم دا پرسا تائیں تا پیادا او ماں پیو تھی برباد ویندائے جیندہ مر پوے پتا رجوانے جیندے پتر دی موت تے خارج ہوئے اندی شادی دا سامان کیوں رونیا ہکو گل کھا گئیے شاہ چھکان لگا پھال برچیدہ ہوئے کل مرسلہ حسین علی اکبر دا سار چایا ہے حسین پتر دا موچو میں اکبرہ جس تینو برچی ماری ہوندی اولاد کوئی نہ ماتم دا پرسائے سلا کیا لیو سادا دا مجمع ماتمیاں دی نگریے یک دا مکشتر سوارا دا السلام علیکہ یا ایو المظلوم ہر بندہ ماتم دا پرسا پڑے میں آکھے کوئی جھولی خالی نہیں جائے گی جڑے شیعہ آوازاں دے مظلوم نولا کھا دے جو تو حسین دیواراں بھی رو رہی ہے نوازاں دے میں حسین اکبرہ دے تو کون آدھے میں سگرہ دا کاسے اکبر نو برچی بھول گئی ہے بابا میری بھین دا خط آیا ہے حسین سانگے ہاتھ پایا ماتم دا پرسا رو رو کے سیادہ دائے تیرا ویلے خط ملیا سغرا جدہ ہو گئی رسام تمام سیادہ دائے پاس راس اور کالین یوتے کیتا اکبر ہونا ماتم دا پرسا سیادہ دائے نگریے قاتلو جنازے دی برامگی ہون لگی آخری وین سن لو جواناؤ علی اکبر نرنے ہو میں دعا دے کے جاریاں شاءاللہ اپنے غم میں نہ رومیں ہاں تو میں گناہگار پر میری سائیاں دے دربار چو رد نہیں ہوندی ہائے کری آئے جوانو اللہ نہ کرے ایسے کالونی ویچ اللہ نہ کرے کسے دا جوان مر جاوے پوچھنا نہیں پاندہ پیو کہڑے پتہ لگ جاندے جس نو لوگا نہ پیوے او مرنا لے دا پیوے کوئی آکے منہ چوم کے آدھے حوصلہ کر اللہ دی مرضی اللہ دے جہان جہکو حسین جیس اکبر نو چایا ہے تے شابیہ ماری آئے حسین اکبر نو چم دہا بھین دے خیمے علمو کر کے آدھا جنہ ملنے جی اکبر نو ہون جلدی باہرہ آئیو آؤ سیادہ دے ہون نہیں بچدا میرا دہڑی لہنا مینو پتر کتے آگیا جنازہ سر تے ماتم دا پرسا حسین اکبر دی لاش لائے کے خیمیاں بیچائن جڑے ویلے اصغر دی ماں آئیے اصغر نو اکبر دے سینے تے لٹائے رو رو کے ماں پیا دیئے تیرے پھال برچھیدہ آج مل پوندا میرا ہوندہ پتا رجوانے بی بی آدھیے ہے کہے بی ماں
نوہ پڑھئے بھئی ماتمیہ دا مجمع بی بی آدھی زہرا دا جایا اللہ وسایا اکبر دے سینے ذرا ہاتھ اٹھا چا اکبر دے سینے ذرا ہاتھ اٹھا چا میں حامل سا ہو میں حامل سا تو برچھی کڑ گیا اپنی نو ڈھک دیتا غازی بلا یقدم آواز آئے کالو انا للہ دنیا والو حسین اکبر درو پرواز کر گیا ہے بی بی وطن علموں کر کے آدھئے ونجے کوئی مدینے ونجے کوئی مدینے سغرانو آکھے اکبر دے ولنے دیا تانگا لہا ماتم حسین